السلام علیکم جی ناظرین، میں سجاد جانی، آپ دیکھ رہے ہیں مین سٹریٹ کیفے میں ہمیں بیٹھے ہوئے، اور میرے ساتھ آج میرے دو بڑے پیارے دوست۔ ناظرین، آپ کو پتہ ہے میں فیصل آباد چوں نا، میں ٹیلنٹڈ لوک لبھ رہیا۔ صرف فیصل آباد چوں نہیں، سارے پاکستان چوں جتھوں وی مینوں نظر آ جان۔ جداں دیکھو رکشے والا، آہا، سبحان اللہ، کی اوہنے انٹری پائی۔ تے اج میرے نال جناب، سر تہاڈا نام؟ انتظار لازرس۔ انتظار؟ لازرس۔ لازرس، اوکے۔ انتظار بھائی، ویٹ، یعنی ایہناں دا نام اے ویٹ۔ اگے؟ لازرس۔ لازرس، ویٹ لازرس۔ سر تہاڈا؟ حمزہ انوار۔ انتظار حمزہ، حمزہ انتظار۔ اوکے۔ سر، تسی یہ بیس گٹار پلے کرتے ہیں، بہت اچھی۔ یہ اس کو کیا کہتے ہیں سر؟ Rhythm guitar. نہیں، یہ اکوسٹک ہے۔ اکوسٹک، ہاں جی۔ اکوسٹک۔ اکوسٹک گٹار یہ پلے کرتے ہیں، یہ بیس گٹار پلے کرتے ہیں، ابھی آپ کو سناتے ہیں۔ اور ساتھ میں کچھ کھانا پینا۔ یار بھائی جان، بات سنیے گا ذرا۔ سر، کچھ ہمیں کوئی نیا ٹیسٹ کروائیں آج، کچھ مزیدار سا، عجیب و غریب سا کچھ، تین بندوں کے لیے نا۔ نہیں نہیں، ایک دو، یہ دو تو گیسٹ ہیں نا، یہ تو آپ کو پتہ ہی ہے، اور ایک میں۔ او اللہ معافی دے، ناظرین کہندے نا، یار میں آپ کو، آپ انجوائے کر رہے ہیں نا؟ جی جی، بالکل۔ بس بس۔ بالکل۔ تے ناظرین، گٹارسٹ میرے دو بھائی ساڈے، اک پیانسٹ وی نیں، ناصر مغل صاحب وی، عمران مغل صاحب۔ میں ایس طرح اکٹھے کر رہیا جیہڑے فیصل آباد دے اچھے لوک۔ فیر اسی محنت کر کے، ایہہ نہیں کہ بھئی اسی سارے فائنل لوک ہاں، اسی اک پلیٹ فارم تے فیر محنت کراں گے، محنت کر کے فیر اسی تہاڈے اگے کوئی اچھی چیز، نویں سنگر پیش کریا کراں گے۔ سر، تسی پہلے دسو، کنی دیر ہو گئی تہانوں ایہہ بیس گٹار پلے کردے؟ میوزک کا تو تقریباً بچپن سے ہی شوق تھا، کیونکہ فیملی میں بھی کچھ تھے جو بجاتے تھے۔ اچھا۔ سٹارٹ میں نے ڈرم سے کیا، لیکن اس کے بعد کافی عرصہ ہو گیا، میں بیس گٹار پہ شفٹ ہو گیا۔ ان کو 8-10 سال ہو گئے ہیں یہ شوق پالتے ہوئے۔ شوق پالتے پالتے اتنا سال ہو گیا، اب آہستہ اس کو پروفیشنلزم کی طرف لے کر آ رہا ہوں میں۔ ایہہ مطلب تیری میوزیشن والی مچھاں ہی نہیں ہے بھائی۔ مطلب ایداں کیہڑا میوزیشن بیٹھا ہوندا؟ میوزیشن کھڈے ہوندے آ۔ قبضہ لین والے بیٹھے ہوندے ایداں۔ بھائی ایداں ہی ہوندے، مطلب میں آ ویکھو آ وی۔ نہیں، توں انج بہہ نا، توں انج پتہ مطلب توں ذرا جھک کے بہہ تھوڑا جیہا نا، مطلب گھٹ کے بہہ۔ توں انج بیٹھا ہوویں جیویں اللہ معافی دیوے، توں تلواراں وجاؤنا توں۔ کئی میوزیشن گھروں ٹھیک ہوندے نیں، ایہہ کیہڑی کوئی گل اے بھائی نا؟ میں کہیا شاید دو تلواراں پچھوں جوڑ کے اگوں انج انج کر کے وجاؤنا۔ اللہ معافی دیوے، توں پسٹل تے ردم رکھدا۔ یہ بھائی، آپ کے جو ساز ہے، اس کو کیا کہتے ہیں؟ کجون، کجون مینوں تسی دسیا۔ کجون نہیں ہوتا، یہ کیہون ہوتا ہے، اس کو کہتے ہیں۔ جے سائلنٹ ہے، جے کتے سائلنٹ ہوندا، جیہڑا مزہ ہونا سی۔ یہ کیہون کہتے ہیں، کوئی کیجون کہتے ہیں اس کو۔ کیہون۔ کیہون بھی کہتے ہیں۔ کیجون دیا ہے وجون۔ یہ آپ نے کہیں سے سیکھا تو نہیں ہے، لیکن کہاں سے ملا آپ کو؟ ایہہ میرے استاد پیڑے خان جی، میں اوہناں کول باقاعدہ 34-35 سال سکھیا واں۔ ایہہ؟ ہاں جی۔ 34-35 سال پہلے ایس رنگ دی لکڑ ہی نہیں سی ہوندی قسمے۔ ایہہ بہت اچھا نواں، ایہہ لوکاں نوں اوہ جیہڑے اچھا، مائک نا یہاں پہ کر کے رکھتے ہوتے ہیں۔ ہاں۔ اوہ پہلے کم جیہڑے استاد جی بھانڈے ٹھینڈے۔ اچھا، دیکھو، میری بات سنو، یہ کتنا اچھا ماحول ہے۔ ہاں جی۔ کتنا اچھا یہ امبریلا، ہاں جی، ہاں جی۔ جیہنوں تسی چھتری کہندے۔ ہاں جی۔ یہ چیئرز دیکھو۔ ہاں جی۔ یہ دیکھا، یہ وان نہیں ہے۔ You know, یہ وان نہیں ہے، توں مینوں وان سمجھی، گھر جا کے توں امی نوں کہنا، "امی، اج میں چٹے رنگ دا وان دیکھیا۔" اوہ نہیں ہے۔ یہ بیٹا، یہ ایک پلاسٹک ہے لیکن سٹائلش ہے۔ اور یہاں پہ بیٹھا ہو تو تمہارے الفاظ یہ، "او ماں دا ایداں ایداں"، یہ کیا بکواس کر رہے ہو؟ تمہیں اردو میں بات کرو تھوڑی، تمہیں ایٹماسفیئر کا طریقہ ہونا چاہیے۔ او میں لکھ لعنت انگریز، میرا سارا فوک برباد کر۔ تمہیں ماحول دیکھنا چاہیے۔ اوکے، ویکھ لیا میں۔ آہ، اوہ تاں وجاؤنا وا تے تہانوں پتہ لگنا۔ بابا، وجاؤنا وا تے تہانوں پتہ لگنا، ویکھنا۔ لکھ لعنت تیری زندگی تے۔ اللہ معافی دے۔ یہ لیٹسٹ انسٹرومنٹ ہے۔ کیوں بھائی جان؟ لیٹسٹ ہے نا؟ تے میں وجاؤنا وا، ویکھنا تسی میں کیہا وجاؤنا۔ اوہ بھانڈے ٹینڈے نہیں سی ہوندے، اوہ جیہڑے کنا کچھ وجاؤندے ہوندے سی گھراں دے، بالٹیاں۔ اوہ بھانڈے جنہاں دا منہ کھلا ہووے تے تینوں شرم چاہیدی ہے۔ بھاجی، ایہہ تے تسی ہنے آ بھاجی کی ہوندا؟ سر کہہ، سجاد صاحب کہہ، بھاجی۔ سارا ویکھیو ہنے وجدا۔ سبز منڈی لے کے بیٹھا توں وجاؤن۔ کی کراں میں ایہدے چ؟ بھاجی۔ اللہ بھا جی، میں بقایا نہیں دین ڈیا تینوں۔ بھا جی کی؟ بھا جی ہوندا ہور۔ بھا جی کی مطلب؟ گریوی لینی میرے کول؟ میں ہوٹل والا واں؟ آ بھا جی تھوڑا، کی مطلب؟ بھا جی میرا۔ سر کہہ۔ سر۔ ہاں، سجاد بھائی کہہ، جانی بھائی کہہ لا، بھا جی۔ لو جی ناظرین، یار لے آئے یار کچھ۔ ناظرین، میں آپ کو ایک گانا سناتا ہوں تب تک، مطلب میں نے کیا گانا ہے، میں ان کو سناتا ہوں اور ان کو سنانے کے لیے مجھے تھوڑا بہت گانا پڑے گا۔ تو سر، میں گانا سناتا ہوں، ایک گانا ہے کشور صاحب کا، او میرے دل کے چین، چین آئے میرے دل کو، مجھے وہ آتا ہے تھوڑا بہت ٹھیک، تو وہ اگر آپ کہیں تو۔ لیجیے ناظرین، ہم آپ کو گانا سناتے ہیں، بلکہ گانا کیا سنانا ہے، آپ کو گٹارز سناتے ہیں، بیس گٹار اور اکوسٹک گٹار، اور وچ میں بھی۔ جی سر۔ او میرے دل کے چین، او میرے دل کے چین، چین آئے میرے دل کو دعا کیجیے۔ او میرے دل کے چین، چین آئے میرے دل کو دعا کیجیے۔ او میرے دل کے چین۔ آپ کا ارماں، آپ کا نام میرا ترانہ اور نہیں۔ آپ کا ارماں، آپ کا نام میرا ترانہ اور نہیں۔ ان جھکتی پلکوں کے سوا دل کا ٹھکانہ اور نہیں۔ جچتا ہی نہیں آنکھوں میں کوئی۔ اب خود ہی صنم فیصلہ کیجیے۔ او میرے دل کے چین۔ یوں تو اکیلا بھی اکثر گر کے سنبھل سکتا ہوں میں، یوں تو اکیلا بھی اکثر گر کے سنبھل سکتا ہوں میں۔ تم جو پکڑ لو ہاتھ میرا، دنیا بدل سکتا ہوں میں۔ مانگا ہے تمہیں دنیا کے لیے۔ گلابی آنکھیں جو تیری دیکھیں، شرابی یہ دل ہو گیا۔ سنبھالو مجھ کو او میرے یارو، سنبھلنا مشکل ہو گیا۔ گلابی آنکھیں جو تیری دیکھیں، شرابی یہ دل ہو گیا۔ اے میرا دل پیار کا دیوانہ، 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 پیار کا دیوانہ۔ مشکل ہے پیارے تیرا بچ کے جانا۔ اے میرا دل پیار کا دیوانہ۔ یار بہت اچھے یار، بہت مزہ آیا آپ کا، یقین کریں، بہت بہت۔ آپ ابھی ناظرین، میں بڑا سلو سلو اس لیے گا رہا تھا کہ یہ نا مطلب ریسٹورنٹ بڑا اچھا ہے اور thank you sir, thank you very much. Restaurant بڑا اچھا ہے اور لوگ ڈسٹرب نہ ہوں، اور اس لیے کہ لوگ اچھا ٹائم گزارنے آئے ہیں تو میرے گانوں سے ڈسٹرب نہ ہوں، اس لیے میں بڑا سلو سلو کر رہا تھا۔ ناظرین، ادھر دیکھو، اوئے بہت دھواں سی۔ میں ساہ لینا سی نا، سارا میرے گلے چ آنا سی۔ قسم اللہ دی، اوئے ہوئے توبہ۔ سر، تسی کدی بہت ایسا گانا جیہڑا گٹاراں نال جیہدا تک ہی نہ بندا ہووے، اور عاطف اسلم صاحب اگر گائیں گے کہ میں امب چوپن لئی گئی، باغ چ پھڑی گئی، تو کیسے گائیں گے؟ چلو جی، عاطف اسلم صاحب اگر گائیں کہ میں مینگو سک کرنے گئی باغ میں، تو کیسے گئی؟ بہت اچھے۔ اوئے اوئے۔ یار، مینگو سکنگ۔ بہت خوب، بہت خوب، واہ۔ I am going garden for mango sucking، یعنی میں باغ میں مینگو چوپنے کے لیے جا رہی ہوں۔ اور اینڈ وہاں پہ چھاپے کو کیا کہتے ہیں؟ ریڈ۔ ریڈ ہوا، وہاں پہ ریڈ ہو گیا۔ ہاں، اور I am arrest. میں امب چوپن لئی گئی، باغ وچ پھڑی گئی۔ میں تے بڑا رولا پایا، ماہی باز نہ آیا، اوہنے کھچ کے بانہہ پھڑ لئی، باغ وچ پھڑی گئی۔ او میں امب چوپن لئی گئی، باغ وچ پھڑی گئی۔ او میں تے بڑا رولا پایا، ماہی باز نہ آیا، اوہنے کھچ کے بانہہ پھڑ لئی، باغ وچ، او یا، وچ، او یا۔ میں امب، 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 امب چوپن لئی گئی، باغ وچ پھڑی گئی۔ میں نے بڑا رولا ڈالا، ماہی باز نہ آیا، اوہنے کھچ کے بانہہ پھڑ لئی، باغ وچ آ۔ یس، او یا، او، کداں؟ کم ودھ گیا بھین بس۔ لو جی ناظرین، اپنا بہت بہت خیال رکھنا۔ اگلے پروگرام چ فیر تہاڈے نال ملاقات ہوئے گی۔ اسی ہن لنگر کر لئیے تھوڑا جیہا۔ اور ناظرین، ریسٹورنٹ کا نام ہے مین سٹریٹ۔ یہ کوہ نور، اپنا کون سا روڈ ہے؟ المائدہ۔ یہ اس طرح آگے المائدہ ہے، المائدہ سے آپ ادھر آئیں گے تو یہ آئے گا مین سٹریٹ۔ لو جی ناظرین، اپنا خیال رکھنا، اللہ حافظ۔ آؤنا ضرور ایتھے اک دفعہ، ٹھیک آ؟ اور تسی کھانے ٹیسٹ کرنے نیں بس۔